غزوہ خیبر دی طرف جاندیاں حضور سواریوں تے ستے ہوئے آرام فرما رہے، صحابہ بھی ستے ہوئے. حضرت عامر بن عقبہ انہوں نے بڑی سونی آواز سی تے آپ نے صحابہ نے کہا کوئی نعت تے سناؤ. یا رسول اللہ اگر آپ نہ ہوتے اللہم لولا انت ما تدینا، جی حضور تسی نہ ہوندے اسی مسلمان کتھوں ہونا سی. ولا تصدقنا ولا صلینا، جی حضور تسی نہ ہوندے تے اسی زکاتاں کتھوں دینیاں سن، جی حضور تسی نہ ہوندے تے اسی نمازاں کتھوں پڑھنیاں. تے حضرت عامر بن عقبہ کی کیا فاغفر فدا لک ما ابقینا، حضور جیڑی کوئی کمی کوتاہی ہو جائے وہ تسی معاف کر دینا ہے، لیکن جدوں تک زندہ تواڈے تے قربان ہوندے رہو. والقیاں سکینۃ علینا، حضور صرف تسی ساڈے واسطے اطمینان دی دعا منگنی. ہاں تے وثبت الاقدام الا کہنا، تے حضور جدوں ساڈا دشمناں نال مقابلہ ہوئے تے ساڈے قدم تسی مضبوط رکھنا. کیوں جی؟ ہاں اے دعاواں اے نعتاں بھی پڑھیاں جا رہی ہیں. میں اے اسلام دا مزاج ہے.